ایران اور امریکہ دے درمیان صورتحال انتہائی نازک چلدی پئی ہے۔ امریکہ اور ایران دا معاملہ اگر آپاں ایہہ کہیے کہ اک سس تے نونہہ ورگا معاملہ ہے تے ایہہ غلط نہیں ہوئے گا، جو کہ اک گھر دے وچ رہ وی نہیں سکدیاں اور اک دوجے نوں چھڈ وی نہیں سکدیاں۔ نہ مندیاں نیں، نہ اک دوجے نوں چھڈ کے جاندیاں نیں اور نہ ہی سکون نال رہندیاں نیں۔ کدی کدی پیار دیاں گلاں نال بہہ کے تاں کردیاں نیں، چاہ دے کپ وی نال پیندیاں نیں، لیکن کدی کدی جیہڑا نا اوہ اک دوجے توں نفرت کردیاں نیں۔ کدی کدی اک دوجے دے تعریفاں دے پل بنھدیاں نیں اور اگلے ہی لمحے جیہڑا نا اوہ اک دوجے نوں مارن تے آئیاں ہوندیاں۔ اس وقت امریکہ اور ایران دے وچ سیز فائر چلدا پیا۔ معاملہ تقریباً ایہہ سس نونہہ والا ہی ہے۔ جنگ بندی وی ہیگی ہے، تجاویز وی ہیگیاں نیں، مطالبات وی ہیگے نیں، مذاکرات وی ہیگے نیں اور اک دوجے واسطے جیہڑیاں تعریفاں نیں اوہ وی ہیگیاں نیں، دباؤ وی ہیگا اور دوبارہ جنگ دیاں دھمکیاں وی جاری نیں۔ لیکن حقیقت ایہہ ہے کہ ہن جنگ بندی دا معاہدہ جیہڑا نا اوہ وینٹیلیٹر تے پہنچ گیا۔ اگر آپاں ایہہ سمجھیے کہ ایہہ جیہڑا رشتہ ہیگا ہے، ایہہ صرف آخری ساہواں تے ہے اور ڈاکٹر نے وی جواب دے دتا ہے۔ دونوں ملکاں دے درمیان اس وقت جیہڑی کھینچا تانی چلدی پئی ہے، اوہنے پوری دنیا نوں تشویش دے وچ مبتلا کر دتا ہے۔ کی واقعی جنگ دوبارہ شروع ہون والی ہے یا صرف ایہہ ڈرون دھمکاؤن والیاں اک طریقہ کار ہی اپنایا ہویا؟ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ہن صاف صاف کہہ دتا ہے کہ ایران دے نال جیہڑی جنگ بندی ہے، اوہدا معاہدہ بس دم توڑن والا ہی ہے، مرن والا ہی ہے۔ اوہناں نے دنیا نوں اشارہ دتا ہے کہ امریکہ ہن مزید انتظار نہیں کرے گا، ٹھیک ہے نا؟ اور ایہہ نہیں ہوندا تیرا میرا اور میرا تیرا، ایہہ کھیڈن دے موڈ وچ نہیں ہیگا۔ ٹرمپ دا ایہہ کہنا ہے کہ صورتحال انتہائی نازک ہو چکی ہے اور کسے وی وقت کچھ وی ہو سکدا ہے۔ دھمکیاں دا سلسلہ مسلسل جاری ہے اور مزید تیز ہو گیا۔ سمندر دے وچ ایٹمی آبدوزاں جیہڑیاں نیں اوہ بچھائیاں جا رہیاں نیں۔ امریکہ نے آپدی سب توں زیادہ خطرناک، جدید اور انتہائی خفیہ ایٹمی آبدوز جبرالٹر جیہڑی ہے، اوہ مشرق وسطیٰ دی طرف روانہ کر دتی ہے۔ اور ایہہ کوئی عام بحری جہاز نہیں ہیگا، بلکہ ایہنوں عسکری زبان دے وچ بومر آکھیا جاندا ہے۔ اور ایہہ آبدوز جیہڑی ہیگی ہے، اوہ سٹیلتھ جیہڑی ٹیکنالوجی ہے، اوہدے نال لیس ہے، یعنی ایہنوں ریڈار دے اتے تسی نہیں دیکھ سکدے۔ ایہہ ایٹمی وار ہیڈ جیہڑا نا اوہ لے جان والے بیلسٹک میزائل داغن دی بھرپور صلاحیت وی رکھدی ہے۔ کی ایہہ صرف اور صرف آپدی طاقت دا مظاہرہ ہے یا فیر کسے وڈے حملے دی کوئی فائنل تیاری چلدی پئی ہے؟ امریکی محکمہ دفاع پینٹاگون نے اس آبدوز دی نقل و حرکت دی تصدیق جیہڑی ہے نا اوہ کر کے پورے خطے دے وچ اک کھلبلی مچا دتی ہے۔ نیٹو اتحادیاں نوں ایہہ پیغام دتا جا رہیا ہے کہ امریکہ اوہناں دے تحفظ واسطے کھڑا ہے، لیکن اصل نشانہ تاں ایران ہی ہے۔ ٹرمپ نے اس سنگین صورتحال دے اتے قابو پاؤن دی بجائے آپدی پوری قومی سلامتی ٹیم دا اک ہنگامی اجلاس بلا لیا اور اس اجلاس دے وچ نائب صدر جے ڈی وینس توں لے کے سی آئی اے دے سربراہ، وزیر خارجہ مارکو روبیو سارے ہی شامل ہون گے۔ ایہہ ہائی لیول میٹنگ دا مقصد جیہڑا نا اوہ صرف اک ہی ہے، اوہ اک ہی مقصد نظر آ رہیا ہے کہ ایران دے خلاف دوبارہ جنگ شروع کرن والے آپشن دے اتے غور کرنا۔ واشنگٹن دے وچ ہن ایہہ تاثر جیہڑا نا اوہ جڑ پھڑدا پیا ہے کہ ایران آپدے ایٹمی جیہڑا پروگرام ہیگا اوہدے اتے کوئی لچک دکھان نوں تیار نہیں ہیگا۔ ایسی واسطے عسکری جیہڑی آپشن ہے اوہ سدھی سدھی فوجی کارروائی دیاں گلاں جیہڑیاں نیں اوہ دوبارہ میز دے اتے آ گئیاں نیں۔ ڈونلڈ ٹرمپ اک پاسے ایہہ تاثر دیندے ہے کہ اوہ جناب ڈیل میکر ہے، اوہ چاہندے ہے کہ کوئی ایسا معاہدہ ہو جائے جیہدے وچ ایران دا جیہڑا ایٹمی ہتھیار ہے یا ایٹمی پروگرام ہے، اوہ رک جاوے۔ لیکن دوسرے پاسے پارا وی بڑا ہائی ہے ایہناں دا، ایہہ مندے وی نہیں ہیگے کسے گل نوں۔ امریکی میڈیا چیخ چیخ کے ایہہ چیز کہندا ہے کہ ٹرمپ ہن کسے محدود لیکن سخت فوجی ایکشن دی طرف جاندا پیا، تاکہ تہران جیہڑا ہے اوہ گوڈیاں تے آ جاوے، منتاں ترلیاں تے آ جاوے۔ اور ایران دی طرفوں دتی گئی جیہڑی تجاویز نیں، اوہناں نوں پہلے ہی اوہ احمقانہ قرار دے چکے ہے۔ اوہنے آکھیا بھئی ایہہ تاں کسے کم جوگیاں نہیں ہیگیاں۔ ٹرمپ نے میڈیا دے سامنے غصے وچ آ کے ایہہ گل ایتھوں تک بول دتی کہ اوہناں نے آکھیا کہ جی ایران دے جواب دا کئی دناں تک میں انتظار کیتا ہے، اور جیہڑا انتظار کیتا ہے اور جو گل سنی ہے، ایہہ جواب تاں 10 منٹاں وچ دتا جا سکدا سی۔ اوہناں دا ایہہ کہنا ہے کہ ایران نوں کسے وی صورت ایٹمی ہتھیار حاصل کرن دی اسی اجازت نہیں دیندے اور نہ ہی دتی جائے گی۔ ہن جیہڑا ہے امریکہ نے آبنائے ہرمز دے وچ پروجیکٹ فریڈم دوبارہ شروع کرن دا وی باقاعدہ اک اشارہ دے دتا ہے اور ایہہ اک بہت وڈا فوجی آپریشن ہو سکدا ہے جو صرف اور صرف تجارتی جہازاں دی حفاظت تک محدود نہیں رہے گا۔ ٹرمپ دا پیغام بالکل کلیئر کرسٹل ہے جدوں تک ایران جیہڑا اے مکمل طور دے اتے ہتھیار نہیں پاندا، اسیں دباؤ گھٹ نہیں کراں گے۔ اور امید ظاہر کردے پئے آ کہ ایران دے وچ ہو سکدا اے کوئی ایسی اچھی قیادت سامنے آ جائے جو کہ اوہناں دے مطالبات وی منے۔ لیکن کی تسیں کسے وی آزاد ملک دے اتے آپدی مرضی تھوپ سکدے او؟ دوسرے پاسے ایران دے وچ وی کوئی نا، ایران ایہہ کہندا اے کہ جناب، اسیں کوئی کچیاں گوٹیاں نہیں کھیڈیاں ہوئیاں، اسیں وی ہر گیم نوں، ہر کھیڈ نوں جاندے آں۔ ایران دی پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف نے دو ٹوک الفاظ دے وچ آکھیا کہ اسیں جیہڑا نا اوہ آپدی جیہڑی 14 نکاتی تجویز اے، اوہدے وچ ایرانی عوام دے سارے حقوق واضح کر دتے اے۔ امریکہ نوں ایہہ جیہڑے حقوق نیں، ایہہ تسلیم کرنے ہی پینے آ۔ اوہناں دا ایہہ کہنا اے کہ اس توں علاوہ کوئی وی دوسرا جیہڑا متبادل موجود نہیں ہیگا، اور جو کوئی وی طاقت دا راستہ اختیار کیتا جائے گا، اوہ ناکامی دے اتے ہی ختم ہوئے گا۔ یعنی ایہدے وچ اک صاف صاف چیز ظاہر اے کہ جیہڑا ایران دے جیہڑے نکات نیں، جو تجاویز نیں، جو امریکہ نوں دتیاں اے، اوہناں نے آکھیا کہ جی اسیں اوہ آپدی عوام نوں، جیہڑے اوہدے حقوق نیں، اوہناں نوں مدنظر رکھدے ہوئے اور ایران دے حقوق نوں مدنظر رکھدے ہوئے اسیں ایہہ تجاویز دتیاں نیں۔ اگر امریکہ ایہہ سمجھدا اے کہ ایہدے وچ کوئی ردوبدل کیتا جائے گا یا ایہدا کوئی متبادل آپشن کڈھیا جاوے گا، تے ایہہ نہیں ہو سکدا۔ یعنی ایہہ گل تاں بالکل صاف اے کہ اوہی مننا پینا اے۔ باقر قالیباف نے تاں امریکہ نوں الٹا معاشی دھمکی وی دتی اے۔ حالانکہ معاشی دھمکی تہانوں یاد ہوئے گا کہ ڈونلڈ ٹرمپ ایران نوں دیندا اے کہ میں ایران کو یہ کر دوں گا، میں وہ کر دوں گا، لیکن ہن معاشی دھمکی ایران دیندا پیا۔ اوہنے آکھیا کہ امریکہ جنی مرضی تاخیر کر لے، لیکن اونی ہی زیادہ ایہنوں بھاری قیمت دینی پئے گی اور خاص کر کے جیہڑے امریکی ٹیکس دہندگان نیں، اوہناں نوں ایہہ قیمت چکانی پئے گی۔ کی امریکہ جیہڑا اے، اوہ اک ہور طویل اور مہنگی جنگ دا بوجھ آپدے موڈھیاں تے چک سکدا اے؟ ایران دا موقف بڑا سادہ اے۔ اوہ کہندا اے کہ اسیں لڑنا نہیں چاہندے، لیکن اگر سانوں دیوار نال لان دی کوشش کیتی گئی تاں پلٹ کے وار ضرور کراں گے۔ ایہہ چیز امریکہ نوں بہت کھٹکدی اے۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے امریکی مطالبات نوں غیر معقول اور بچگانہ قرار دے دتا اے۔ اوہناں دا کہنا اے کہ تہران دا مقصد صرف اور صرف آپدے جائز مطالبات، آپدے جائز حقوق دا تحفظ کرنا اے اور اسیں کسے دے سامنے نہیں جھکاں گے۔ اوہناں نے ایہہ الزام وی لایا اے کہ امریکی آبدوزاں نے دھمکیاں جیہڑیاں کیتیاں نیں، اوہ خطے دا جیہڑا امن اے، اوہ خراب کردیاں پئیاں نیں اور صورتحال جیہڑا نا، اوہ تباہی ول جاندی پئی اے۔ ایران دا ایہہ کہنا اے کہ اگر سانوں لڑن دے اتے مجبور کیتا گیا تاں فیر اسیں لڑاں گے اور بڑا ڈاڈھا لڑاں گے اور انتہائی ہولناک لڑاں گے۔ ہن منظرنامہ ایہہ اے کہ اک پاسے ایٹمی آبدوزاں نیں، لنگر انداز نیں اوہ، اور دوجے پاسے 14 نکاتی مطالبات دی جیہڑی فہرست اے، اوہ وی اے۔ کی کاغذ دے ایہہ ٹکڑے ایٹمی میزائلاں دا کوئی راہ روک سکدے اے؟ یا فیر طاقت دا گھمنڈ اک واری فیر انسانیت دا خون ہی صرف بہائے گا؟ عوامی نقطہ نظر نال دیکھیے تاں اس عالمی کھیچا تانی دا سب توں زیادہ نقصان، میں کئی واری اپنے پروگرام چ کوٹ کر چکی ہاں، کہ اوہ اک عام انسان دے اتے آندا اے۔ اپنے ورگے جیہڑے ترقی پذیر ممالک نیں نا، اوہناں دا نقصان ہوندا اے۔ پاکستان دی صورتحال تسیں دیکھ لو کہ پاکستان دے وچ پٹرول اور بجلی دیاں قیمتاں دے وچ پہلے ہی بڑا اضافہ سی، کیونکہ عالمی سطح دے اتے تیل دیاں قیمتاں دے وچ بے یقینی چھائی ہوئی اے۔ جدوں وی امریکہ اور ایران دا پارا چڑھدا اے تے ایتھے ساڈے والے پاسے وی بلڈ پریشر ہائی ہو جاندا اے تیل دا۔ کی ایہہ وڈے ملک جیہڑے نیں، اوہ آپدی انا دی تسکین واسطے پوری دنیا دی معیشت دا جنازہ کڈھنا چاہندے آ؟ ٹرمپ کہندا اے کہ ایران گیماں کھیڈدا پیا، جدکہ ایران ایہہ کہندا پیا اے کہ امریکہ صرف بدمعاشی کردا پیا۔ جنگ بندی دا معاہدہ اس وقت تک جیہڑا نا، اوہ اس وقت جیہڑا نا سمجھ لو کہ اک لائف سپورٹ دے اتے اے، یعنی ایہنوں صرف مصنوعی سانساں دتیاں جا رہیاں نیں۔ بس ایویں ہی خواہ مخواہ چ ڈنگ ٹپاؤ پالیسی چلدی پئی اے۔ اگر جیہڑی ایہہ ڈور اے، مصنوعی ڈور جیہڑی ایہہ ٹٹ گئی، تاں مشرق وسطیٰ اک ایسے جہنم چ بدل جائے گا جیہدی لپیٹ دے وچ صرف کلا پاکستان نہیں آئے گا، پوری دنیا ایہدی لپیٹ وچ آئے گی۔ ٹرمپ دی ٹیم دے وچ شامل جنگی جنونی جیہڑا نا، اوہ شاید ایہی چاہندے آ کہ اک واری بھرپور ٹکرائی ہووے، مطلب اوہ چاہندے آ کہ اک واری تصادم ہی ہووے۔ لیکن کی اوہ جاندے آ کہ ایران جیہڑا اے، اوہ شام یا عراق نہیں ہیگا؟ ایران دے کولے آپدی اک میزائل ٹیکنالوجی اے، جیہنے پھرتلو پایا ہویا سی پورے اسرائیل نوں، اور اوہدے حامی گروہ پورے خطے وچ پھیلے ہوئے نیں۔ اس چیز دا بہت ڈر اے۔ اگر آبنائے ہرمز، جتھوں دنیا دا 20% تیل لنگھدا اے، اوہ بند ہو گئی نا، تے عالمی معیشت جیہڑی اے نا، اوہ اوہدے منہ پئی ہونی اے۔ اور کی ٹرمپ the project freedom جیہڑا اے، اوہ اینی وڈی تباہی نوں روک سکے گا؟ یا ایہہ قدم جیہڑے نیں اوہ جیہڑا نا اوہ جلدی ہوئی تے مزید پٹرول چھڑکن دے مترادف ہون گے؟ ٹرمپ دا ہنگامی اجلاس اور ایران دی ضد جیہڑی ہے نا، اوہ اک ایسی بند گلی چ پہنچ چکی ہے کہ جتھے واپسی دا راہ ہے ہی نہیں۔ تہران نے صاف صاف آکھیا کہ اگر پابندیاں ختم نہ ہوئیاں اور بحری ناکہ بندی نہ ہٹی تاں اسیں کوئی گل نہیں کرنی۔ دوجے پاسے واشنگٹن کہندا ہے کہ پہلے ایٹمی پروگرام ختم کرو، فیر پابندیاں ختم ہون گیاں۔ یعنی پہلے آپ، پہلے آپ، پہلے آپ، ایہی چلدا پیا پچھلے کوئی 2.5 مہینیاں توں۔ اور ایسے چکر دے وچ جیہڑا امن ہے، اک عام انسان ہے، اوہ بہت پچھے رہ گیا۔ کی ہن مینوں تاں سمجھ نہیں آندی بئی ایتھے کی بندہ کرے۔ کی سس جیہڑی ہے یا ایہہ سس نونہہ دا جیہڑا جھگڑا ہے، اوہ آخرکار طلاق دواوے گا، تباہی ختم ہوئے گی، یا وچ کوئی سیانا بندہ وچ پے کے، جیویں پاکستان نے پہلے وی کردار ادا کیتا ہے، ایہناں دے وچ کوئی جیہڑا اوہ سمجھوتا کرائے گا؟ عوام ہن بار بار توں توں میں توں تھک چکی ہے، ایہناں دے بیانات توں تھک چکی ہے۔ اوہناں نوں میزائلاں دے نام نہیں چاہیدے، بلکہ اوہناں نوں آٹے اور دال دے سستے نرخ چاہیدے نیں، قیمتاں چاہیدیاں نیں۔ لیکن حکمراناں نوں شاید ایہدے نال کوئی سروکار نہیں ہیگا۔ ایران دے سپیکر قالیباف دا ایہہ کہنا ہے کہ امریکہ نوں بھاری قیمت چکنی پینی ہے۔ دراصل ایہہ اک وارننگ ہے کہ ایران دبن والا نہیں ہیگا۔ دوجے پاسے پینٹاگون دا آبدوزاں بھیجنا ایہہ دسدا ہے کہ امریکہ ہن سافٹ پاور دی بجائے ہارڈ پاور استعمال کرن دے اتے تلیا ہویا ہے۔ کی ایہہ بساط جیہڑی ہے کوئی پلٹے گی؟ کی آپاں اک ایسی جنگ دے دہانے دے اتے ہاں جیہڑی کہ تیسری عالمی جنگ بن سکدی ہے؟ آؤن والے، ہمیشہ خیر میں ایہہ گل کوٹ کردی ہاں کہ آؤن والے چند دن، چند گھنٹے فیصلہ کن ہو سکدے ہے۔ لیکن ہاں، البتہ ایہہ ہو سکدا ہے کہ ڈونلڈ ٹرمپ دا چین جانا اور چین توں فیر واپس آنا، ہو سکدا ہے کہ حالات چینج ہو جان۔ ہو سکدا ہے کہ اگلے ہی گھنٹے میں پروگرام ختم کراں تاں کوئی نویں خبر آ جاوے، کچھ کہیا نہیں جا سکدا۔ ایران نے وی آپدے میزائلاں دا رخ جیہڑا نا اوہ امریکی اڈیاں ول کیتا ہویا ہے، ٹھیک ہے، اور اکھاں چ اکھاں پا کے اک دوجے دے نال مقابلہ بازی جاری ہے۔ دعا ایہی ہے کہ دونوں پاسے کوئی عقلمند شخص سامنے آئے اور لائف سپورٹ دے اتے چلن والے ایہہ معاہدے جیہڑے نیں اوہنوں بچا لے۔ انسانیت ہن مزید خون خرابہ نہیں چاہندی۔ اور جنے وی حکمران نیں امریکہ اور ایران دے وچ، اوہناں نوں چاہیدا ہے کہ آپدی آپدی جیہڑی انا ہے نا، اوہنوں تھوڑی دیر واسطے ذرا سائیڈ تے کر لین اور عوام دا، خطے دا، آسے پاسے دے جیہڑے ممالک نیں اوہناں دا سوچے، کیونکہ جو مہنگائی دی ریشو مسلسل ودھدی پئی ہے، ایہہ یاد رکھنا، ایران نے ایہہ چیز آکھی ہے کہ ساڈے کولے 5 مہینے تک اسیں نہیں ڈانواں ڈول ہوندے، توں اپنا خیال کر بئی تیرا دانا پانی پورا ہے یا نہیں پورا۔ سو پاکستان دے وچ جیہڑی معیشت ہے، اوہدا تاں پٹھا بہندا ہی پیا ہے، مہنگائی ودھدی پئی ہے۔ اس جنگ دے اثرات امریکہ دے اتے بہت ڈاڈھے آن گے، کیونکہ امریکہ معیشت دا جیہڑا ڈانواں ڈول ہونا ہے، ایہہ شاید برداشت نہ کر سکے۔